گلوبل صمود فلوٹیلا دے سارے زیر حراست ارکان اسرائیلی قید توں رہا۔ کارکنان نوں اسرائیل بدر کر کے ترکیہ منتقل کر دتا گیا۔ غزہ امداد لے جان والے قافلے دے پاکستان دے سعد ایدھی سمیت 400 توں ودھ ارکان نوں اسرائیلی فورسز نے حراست وچ لتا سی۔ پاکستان دی گلوبل صمود فلوٹیلا دے خلاف اسرائیلی کارروائی دی شدید مذمت۔ اسرائیل نے زیر حراست صمود فلوٹیلا دے رضاکاراں تے شدید جسمانی تے نفسیاتی تشدد دے بعد انہاں نوں ملک بدر کر دتا۔ اسرائیلی وزارت خارجہ دا کہنا ہے کہ گلوبل صمود فلوٹیلا وچ شامل تمام غیر ملکی کارکنان نوں اسرائیل توں بے دخل کر دتا گیا ہے۔ کسے نوں وی غزہ تے عائد اسرائیلی بحری ناکہ بندی توڑن دی اجازت نہیں دتی گئی۔ اک فلسطینی تنظیم دی رپورٹ دے مطابق اسرائیل دے زیر حراست درجناں افراد وچ پسلیاں ٹٹن تے ساہ لین وچ دشواری ورگیاں علامات سامنے آئیاں نیں۔ کجھ ارکان نوں الیکٹرک شاکس وی دتے گئے۔ رضاکار وکلا نے دسیا ہے کہ سمندر وچ گرفتاری دے وقت ٹیزر گنز تے ربڑ دیاں گولیاں استعمال کیتیاں گئیاں تے متعدد خواتین کارکنان دے زبردستی حجاب وی اتارے گئے۔ ادھر فریڈم فلوٹیلا دے کارکنان نال اسرائیلی بدسلوکی، تشدد تے تضحیک آمیز سلوک دے خلاف اٹلی، فرانس، قطر، کینیڈا، ہالینڈ سمیت کئی ملکاں نے شدید مذمت کیتی ہے۔ برطانوی وزیر خارجہ ہیویٹ کوپر نے آکھیا ہے کہ ایہہ انسانی وقار دی کھلی خلاف ورزی ہے۔ برطانوی حکومت نے اسرائیلی حکام نوں وضاحت طلب کر لئی۔ پولینڈ، کینیڈا تے اٹلی نے وی فلوٹیلا کارکنان دی گرفتاری تے اسرائیلی سفیر نوں طلب کیتا، جدکہ اطالوی وزیر اعظم جارجیا میلونی نے اسرائیل توں معافی دا مطالبہ کیتا۔ یورپی کمیشن نے اسرائیلی سلوک نوں ناقابل قبول قرار دے کے یورپی شہریاں دی حفاظت یقینی بناؤن دا مطالبہ کیتا ہے۔ ہسپانوی وزیر اعظم پیڈرو سانچیز نے فلوٹیلا شرکا دی تضحیک آمیز تصاویر نوں مسترد کردے ہوئے اسرائیلی وزیر بن گویر دے رویے دی سخت مذمت کیتی۔ امریکی سینیٹر کرس وین ہولن نے وی بن گویر دی تنقید کردے ہوئے آکھیا، جے کیمرے دے سامنے ایہہ رویہ ہے تاں بند دروازیاں پچھے فلسطینیاں نال کی ہوندا ہوئے گا؟ پولش وزیر خارجہ راڈوسواو سیکورسکی نے وی اسرائیلی اقدام تے احتجاج ریکارڈ کرایا۔